الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام ناطقان شیر لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامین و سمیات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے اس علاقہ شہر وزیر آباد اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا محترم المقام الحاج جناب حاجی محمد رفیق صاحب ڈلائی والے اور انہاں دے تمام اہل خانہ برادر مکرم جناب بھائی محمد علی جناب بھائی محمد عمر جڑے سالہ سال تو اس محفل مبارکہ دے اہتمام فرما رہے دعا گو ہاں کہ رب تعالیٰ اما حلیمہ دے محل دا صدقہ انہاں دے اللہ بنیرے تے ویڑے تے ڈیرے نو صدا شاہتے آباد رکھے اور حاجی صاحب کی بلا دے بزرگوار اللہ انہوں دے درجات دی بلندی فرمائے میں انشاءاللہ کوشش کرنی ہے بہت تھوڑے وقت دے اندر آپ ابام نو دو چار بات عرض کر دے مام چونکہ وقت سی میرا 11:30 بجے مگر میں چونکہ سیالکوٹ بھی ایک تقریر کرنی سی بھائی علی دی کال گئی کہنے لگے کہ قاری شاہ صاحب فرما رہے ہیں کہ میں پہلے پڑھنا ہے ہر صورت میں کہ بسم اللہ جی تسی پڑھ لو کوئی مسئلہ نہیں تو الحمدللہ چونکہ وقت ساری رات تے گزر گئی تو بہت امتحان دے لیا میں توڑا مزید امتحان نہیں لینا سردی دا بڑا شدید موسم ہے بھائی علی کہہ رہے سنو حضور سید زہرا پاک سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر خیر سناؤ میں جڑا گزشتہ دن گزریا ادھی نسبت حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ نور چشم رحمت للعالمین حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ دنال اور جڑا دن آ رہے ہیں ادھی نسبت حضور سیدنا و مولانا و اولانا خلیفہ بلا فصل امیر المؤمنین فناف رسول امام العاشقین حضرت سیدنا و مولانا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دنال
تو میرا دل کرتا میں دونوں ہستیاں دے ذات پاک دے ہوتے ایک ایک گفتگو دا ایک ایک جملہ عرض کر دے بس میں جڑی آیت مبارکہ پڑھی اس آیت پاک وچ رب نے فرمایا لہم ما یشاءون عند ربہم ذالک جزاء المحسنین اللہ فرماتا کہ انہاں دے واسطے انہاں دے رب دے کول ہر وہ چیز موجود ہے جڑی او چاہندے نے اور یہی محسنین دا اجر ہے اللہ رب العزت اس آیت مبارکہ چ چاہ رہے ہیں کہ ارشاد فرما رہے ہیں کہ اے ہاتھ نہ بھی اٹھاون دعا نہ بھی کرن اے لب نہ بھی ہلاون اللہ فرماتا لہم ما یشاءون جو بھی چاہون اللہ انہاں لباں دے اور انہاں دے دل دے ارادے پورے فرما دیتے یہ بات اللہ کریم نے کنہ لوگاں واسطے فرمائی ہے وہ لوگ جنہ دا میں تذکرہ چھڑن لگا دو ہستیاں کہ اللہ فرماتا ہے جو چاہون میں او کر دینا ایک لوگ او ہوندے نے جو ویکھ دینے او کہہ دیندے نے یعنی او دے چ جھوٹ دی ملاوٹ نہیں کر دے جویں واقعہ ہوندا ہے او میں سنا دیندے نے او بھی سچے ہوندے نے یعنی جو ہوے او کہہ دیوے پر میں تذکرہ انہاں دا رگا کرن جڑے جو کہہ دین او ہو جاوے سنا قرآن جے سبحان اللہ دی چھالا وے تے میں تانوں قرآن سناواں انہاں دی شان ہے چ بھائی میں نے پتا کہ رات دے 2 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندا ہی نہیں سچی گل ہے بندہ تقریر کرن جگہ بھی نہیں رہندا اس ویلے تو میں بخار بھی ہے کھانسی نزلہ زکام موسمی اثرات بھی نے مگر میں تواڈے ذوق دی گفتگو کرنی ہے میں نے انیک سبحان اللہ سنا دیو بلا کہ میرا صبح جمعے تک گزارا ہو جاوے اسٹیج والے تو سب بالکل نہیں بولنا ٹھیک ہے بھائی ہاں کیونکہ اسٹیج تے بندے ذرا چودھری بیٹھے ہوندے نے ڈر جیا بھی لگدا ہے نا وہ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تو کسے پوچھا حضور چودھری کنوں کہندے نے فرما 2 چودھری ہوندے نے حضور کیڑے فرما جد کول مربے اونوں چودھری ہوندا ہے جد کول ڈیرا شیرا وال ہوے بینک بیلنس گڈی شڈی چنگی ہوے اونوں چودھری کہندے نے حضور دوسرا چودھری کیڑا ہوندا ہے فرمایا مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی محمد دا کمی بن کے مر جائے قبر چ بھی چودھر جوندی رہے گی ہن جڑا ہے نا سرکار دا کمی بن کے او اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولے سبحان اللہ میں دعا کرنا جڑے پڑھے لکھے صوفیاء بزرگ نے او آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے اپنا تے نال دے دا ہاتھ چک کے جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوئے تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نو اج جاگ دے محفل وچ حضور دا دیدار نصیب فرما ماشاءاللہ ہن کام ایتھے کہ رکھیا جے بھائی میں خطیب بن کے نہیں آیا میرا اپنا گھر ہے الحمدللہ کیونکہ میں الحمدللہ جی صاحب نال انہاں دے بچیاں نال میرا بڑا پیار ہے اے میرا اپنا گھر ہے میں میزبان بھی ہے اس محفل دا بھائی اللہ نے رضا فرمایا وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیّا وذکر فی الکتاب ادریس انہو کان صدیقا نبیّا وذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبیّا اللہ نے کسے نبی دے بارے فرما صدیق نبی تے کسے دے بارے فرما صادق نبی صادق بھی سچا ہوتا ہے تے صدیق بھی سچا ہوتا ہے پر صادق انہوں کہندے نے جویں ویکھے اوویں کہہ دے جویں ہوے اوویں کہہ دے صدیق انہوں کہندے نے جویں کہہ دے اوویں ہو جاوے آئیے میں تے گفتگو عرض کراں کہ صدیق ہو ہوندا جڑے کہہ دے اوویں ہو جاوے نوجوانوں غزوہ احد دے اندر حضور دے ایک صحابی شہید ہو گئے انہاں دا نام ہے حضرت مالک بن سنان رضی اللہ تعالی عنہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ دے والد نے آپ شہید ہوئے شام میں جدو جنگ احد جو صحابہ مدینے بل لوٹے نا چھوٹی جی بچی ایک مدینے دے باہر کھڑی ہے وہ حضرت مالک بن سنان دی بیٹی ہے جڑا صحابی آندا انہوں پوچھ دیئے میرے ابو کتھے نے صحابہ نے پتا سی دے بابا شہید ہو گئے نے دل نہ توڑیا اچانک بچی لے بے کیا مولا علی دی سواری آ رہی بچی سواری دی وہ ہارا پھڑ کے نال ٹر دی مدینہ دی گلی چھے آ گئی نالے پوچھ دی مولا علی میرے بابا کتھے نے
یہ دے بابا شہید ہو گئے نہیں بچی دا دل نہیں توڑیا فرمان لگے بیٹی روئی نا میرے پیچھے حضرت اسامہ غنی پیوں دین انہاں نو پوچھ لوی بابا کتھے نے بچی مدینے دے باہر آگے کھڑی ہو گئی حضرت اسامہ گلی دی سواری آئی بچی مہارا پھڑ کے ناول مدینے دی گلی تک آ گئی نالے پچھدی اسامہ غنی میرے بابا کتھے نے آپ نو پتہ سی دے بابا شہید ہو گئے نے سیدے ہاتھ رکھ کے فرما بیٹی روی نا میرے پیچھے عمر فاروق پہ آؤندے نے انہاں کولوں پوچھ لوی بابا کتھے نے بچی پھر مدینے دے باہر آ گئی حضرت عمر فاروق دی سواری آئی نال نال ٹردی مدینے دی گلی چ آ گئی پوچھ دیے میرے بابا کتھے نے پتہ سی دے بابا شہید ہو گئے نے بچی دا دل نہیں توڑیا فرمایا بیٹی روی نا میرے پیچھے ابو بکر صدیق پہ آؤندے نے انہاں کولوں پوچھ لوی بابا کتھے نے بچی مدینے دے باہر آ کے کھڑی ہو گئی حضرت ابو بکر صدیق دی سواری آئی بچی پوچھ دی ابو بکر جی میرے ابو کتھے نے آپ نو نہیں سی پتہ ہے دے بابا شہید ہو گئے نے سر تے پیار کر کے فرمان لگے بیٹی روی نا تیرے بابا میرے پیچھے پہ آؤندے نے ادھر صدیق دے لبا چوں نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے اللہ فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا سادہ قانون پتہ سے بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے ابو بکر کاش تسی بول پاو سو کاش ابو بکر دے ناتے بھی بول پاو تسی ویلا نہیں کہ میں تو انہوں جگاواں آؤ میں تو انہوں پیر باہو دے دربار تے لے چلا عارفان دے سلطان گئے نا جدو صدق تے صداقت تے صدیق دی عظمت بل تے پیر باہو نے رشاد فرمایا آپ فرما دینے ثابت صدق قدم اگر تائیوئی رب لبھیوے نونو دے بچ ذکر اللہ دا ہر دم پیا پڑھیوے ظاہر باطن آیانی میں نوح پیا سنی وے نام فقیر اتنا جابا ہو کہ قبر جلا دیجیے ثابت صدق تے قدم اگیرے تے تائیوں رب لبھیوے ہو ایک گل میں صدیق اکبر دی سنا لی ایک میں سید زہرا پاک دی سناون لگا کہ جو اے چان رب اویں کر دیندا اے تے ہوگی نا صدیق دی شان کہ اللہ فرمایا تو روئی واپس لے جا اسا یار دا یار جھوٹا تے نہیں نہ ہون دینا کیونکہ جو چاہتے نے اللہ انج کر دیندا نا میاں صاحب نے فرمایا سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندا او پکی خبر ہے سانو او ایک گل سیدہ زہرا پاک دی سن لو اے جویں چاون رب اوویں کر دیندا ہے اللہ نے اپنے محبوب کے آیت پاک نازل فرمائی وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا آیت پاک دا مفہوم اسی کہ قیامت نو سارے نو پل صراط گزرنا پوے گا کوئی نیک ہوئے یا بدکار ہوئے پل صراط سب نے گزرنا او بال دی طرح باریک تے تلوار تے بلیڈ نالو زیادہ تیز پل قیامت نو دوزخ دے اوپر پل رکھیا جاوے گا حکم ہوئے گا سارے گزرو کٹ کٹ کے گناہگار دوزخ چ گردے ہون گے تے نیک اکھ جھپکن دی پلک دی جھپکن دی دیر تک آؤ جنت چ جاندے ہون گے یہ آیت آئی نا تے میرے نبی دا غم تے دگنا ہو گیا اگے سرکار نو امت دا غم ساؤن نہیں دیندا ہن تے دن بھی رونا تے رات بھی رونا کہ گناہ دی پنڈا چک کے میرے غلام کیویں گزرن گے
سرکار نے ایک دن مدینے گزارے، 2 دن گزارے، 3 دن گزارے، ہن میرے نبی نو سکون نہ جاوے۔ ایک دن سرکار مسجد نبی چ نکلے تے گلی تو بازار تے بازار چ جنگل تو پہاڑ تے پہاڑ دی غار وچ جا کے میرے نبی نے ڈیرے لگا لے، سجدے چ سر رکھیا تے دن بھی رو رہے تے رات بھی رو رہے۔ ادھر مدینہ طیبہ چ ایک دن گزریا، 2 دن گزرے، تیسرا دن آ گیا، سرکار نظر ہی نہیں آ رہے۔ وہ صحابہ جڑے ایک گھڑی ماہی باج نہیں سن گزار دے۔ حاجی صاحب ایک دن ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میں نے نبی فرمایا، ابو ہریرہ گل سن، روز ملن نہ آیا کر، ایک دن بعد آیا کر، ایک دن چھوڑ کے پھر ملیا کر، کیونکہ قدر کھو دیتا ہے روز کا آنا جانا۔ فرمایا روز نہ آیا کر۔ حضرت ابو ہریرہ عرض کی جی ٹھیک ہے یار، تو اٹھ کے ٹر پہ اور تھوڑی دور گئے تھے، مسجد نبی دا ستون استون حنانہ جدا نام ہے، او کھجور دے درخت دا مڈ جدے اوپر مدینہ دی مسجد نبی دی چھت کھڑی ہے۔ جب آپ اس ستون تک پہنچے نا، او دے اوپر تو ہو گئے، دوبارہ لوٹ کے واپس آگے تے آ کے عرض پتہ کی کیتی، ہاتھ جوڑ کے عرض کر دینے، کملی والیا میرے کولوں نہیں جے رہا جانا۔ وہ جڑے ایتھوں لے کے اوتھوں تک یار باجو نہیں سن رہ سکتے۔ 3 دن گزر گئے تے سرکار نظر ہی نہ آئے تے مدینہ تے کوہرام مچ گئے، مدینہ دیاں گلیاں سوجیاں ہو گئیاں۔ کوئی مسجد نبی تے اس نکر چ بیٹھ کے روے تو کوئی اس نکر چ بیٹھ کے پیا روے۔ بابے فرید نے فرمایا سی، وہ چھوڑا نہ کسے دے پیش آوے، کسے دا یار نہ پردیس جاوے۔ عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دینے، ہجر تیرا ہو جائے اے پانی منگے تے میں خون نہ دے گیڑا جی کردہ تینو کول بٹھاوا گے تے درد پرانے چھیڑا۔ صحابہ مسجد نبی دے ایک نکر جو بہ کے روئی جا رہے، نوجوانوں ایک دن گزریا، 2 دن گزرے، تیسرا دیڑا آیا، کوئی اس نکر جو بہ کے روئی جا رہے ہو، کوئی اس نکر جو بہ کے روئی جا رہے ہو۔ آر پہ کھڑی فرما دے لگیاں باولے اے چپ نہیں کری دے گئے لکھے دلوں سے ٹر گئی اور بچھوڑا پاکے ہن جائیے کیڑے پاؤں سے۔ نوجوانوں حضرت ابو ہریرہ فرما دینا، میں نے خیال آیا میں جا کے اپنے ماہی نو ڈھونڈ کے لے کے آؤں۔ فرما دینا میں روندا روندا مدینے دی گلی چ نکلی آؤں، گلی جا کے فرما دینا میں جنگل چ چلا گیا ہوں، جا کے آوازاں دے رہے کملی والے آ، کملی والے آ، کملی والے آ، کدھروں بھی سرکار دی آوازاں نہیں آیا۔ ایک آجڑی بکریاں پہ چار دائے، او دے قریب آ کے فرمان لگی آجڑیا کدھرے میرا ماہی وکھے آئی۔ اجڑی کہنے لگا میں کی جانا تیرا نبی کون ہے؟ فرمایا میرا نبی ہووے جڑا جگ دا بھی نبی ہے، رب دا بھی نبی ہے۔ اجڑی کہنے لگا دس تیرا نبی کیویں دا ہے؟ فرمایا او دے ورگا کوئی ہووے تے دسائیں میں دا ہوئے، او تے بس ہے آپ ہی اپنے ورگا ہے۔ اجڑی کہنے لگا کچھ تے دس، فرمایا تو اجے میرا محبوب نہیں ڈیٹھا، اے جنو ویخ کے چن شرما وے جے او کھولے ول ظلماں دے تیرا ہی راہ بھل جاوے۔ بجلی ڈر دی لشک نہ مارے، متا بے ادبی ہو جاوے۔ دوبائے ڈار حسن مہیرہ جدی جال نہ جھلی جاوے۔ آدم ڈار سونا ماہی سانو کدرے نظر نیا وے۔
اجڑی کہن لگا میں ایڈا سونا نبی نہیں ویکھیا حضرت ابو ہریرہ روندے جنگل وال جا رہے اجڑی کہن لگا جان والے میں نبی تے نہیں ویکھیا اج دل دیاڑے گزرے میں ویکھ رہا او جنگل چ کسے تے روندیاں آوازاں آ رہی ادھروں کسے دے رون دی آواز آندی ہے میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نہ کچھ پیندیاں ادھر او دے غار دے دروازے کے منہ رکھ کے روندیاں آپ نے فرمایا غار چوں آوازاں کی آندیاں نے کہن لگا آوازاں آندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ فرماؤں لگیا جڑیا او تے میرا نبی ہے جیڑا امت غم وچ روئی جا رہا ہے حضرت ابو ہریرہ غار دے اندر آئے دیکھیا نبی کریم سجدے چ روئی جا رہے سرکار دے اتھرواں دے نال ساری غار دی زمین ترے ہو گئی آگے جفا ماریا عرض کیتی سنیا اٹھ مدینہ سنجائے ہو گیا اٹھ کملی والے گلیاں سجیاں ہو گئیاں کملی والے غلاماں دے دل اجڑ گئے نی میرے نبی زاروں کی دار روندے جاؤں رہے نوجوانوں حضرت ابو ہریرہ روندے مدینے دی گلی دی اندر آئے فرما دین لوگوں جلدی جاؤ کملی والے غار وچ پہ روندے سارے مدینے والے دیاں دوڑاں لگ گئیاں نوجوانوں صدیق اکبر نے آ کے جفا مارے عرض کی دی کملی والے اٹھ کیڑا غم لگ گیا تیرا صدیق آیا اٹھ کملی والے مینوں دس میں رو لینا نبی کریم روندے جا رہے حضرت عمر فاروق نے جفا مارے عرض کی دی اٹھ سونیا تیرا عمر آیا اٹھ سونیا دس کیڑا غم لگ گیا نبی کریم روندے جا رہے کسی نے آکھیا جلدی جاؤ کو انہوں بلا کے لے آؤ کنوں بے کے نبی نو چین آ جاندہ ہے حضرت سلمان فارسی فرماتے نے میں مدینے آیا آکے نبی دی بیٹی زارہ دا کنڈا کھڑکایا عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا جے نبی کریم غالج پہ روندے نے سیدہ زارہ پردہ کر کے باہر آیا حضرت سلمان فارسی فرماتے میرا کلیجہ کم چلے آؤ نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے اس چادر نو 12 جگہ ٹانکے لگے نے آگے سیداؤں نے بابا نو جفا مارے آؤ عرض کی تھی بابا اٹھو ذرا آئی ہے بیٹی دی آواز سن کے اٹھ کے میرے نبی سینے نال لایا عرض کی تھی بابا ایک گھڑی نہیں سو گزار دے 3 دن زارہ دے باؤں جکی میں گزار لینے فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل فرمائیے اللہ فرماتا وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ فرماتا سارے نو پل صراط گزرنا پوے گا میں رونا میرے گناہگاراں دا کی بنے گا عرض کی تھی بابا تسی رونا میں رب نہ لے آپ ہی گل کر لینی فرما دیا ابو بکر جی میرے بابا روندے نے دسو میرے بابا لی کی کرو گے آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا وا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے وڈیرے پل صراط نہ گزر جاؤ فرمان لگیا مولا علی دسو میرے بابا لی کی کرو گے آپ نے فرمایا زہرا وعدہ کرنا وا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے نوجوان پل صراط نہ گزر جان فرما دیا بے میرے پترو دسو نانے لی کی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت دے بچے پل صراط نہ گزر جان سینے لا کے کہن لگیاں بابا وعدہ کر دیا جنت نہیں جاواں گی جب تک امت دیا عورتیں جنت نہ چلیاں جان سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے اچانک جبریل رو دے آگے عرض کی تھی سونے اللہ فرماتا بیٹی نو چپ کرا لو قیامت نو جی میں زہرہ آکھے گی اسیوں میں کر لوا محمد دی بیٹی آکھے گی اسیوں میں کر لوا لہم ما یشاؤون عند ربہم ذالک جزاء المحسنین
اللہ فرماتا ہے جو چاند رب دی بارگاہ جنہ واسطے سارا کچھ موجود ہے. گرامی قدر میں ان دو ہستیاں دا ذکر کرنا سی. اللہ فرماتا ہے جو چاند بسم اللہ جی اللہ تعالیٰ بہت دے رب تعالیٰ برکتاں نال نوازے. صبح جمعہ بھی ہے اور میں توڑا زیادہ امتحان نہیں لینا بس 100 ہاتھ رسا تے گڑ سیرے تھے کہ اللہ نو اتنے پیارے نے کہ اللہ فرماتا ہے. اچھا جی لو جی حاجی صاحب کہندے نے جی ٹائم کیڑا ہویا جی. اچھا جی چلو جی میں کر دینا جناب بسم اللہ جی. تسی تھکے تے نہیں بلا بھائی ہاتھ چکو جڑے نہیں تھکے بلا بھائی زور بھی لگاؤ نا بولو سبحان اللہ تھوڑا اور زور لگا کے بولو. گرامی قدر حضرات اللہ فرماتا ہے جو چاول. ایک دن حضرت بلال حبشی فرماتے نے میں نا سحری کر کے تے میں آیا فجر دی اذان پڑھن رمضان شریف دا مہینہ. آپ فرماتے ہیں میں ویکھیا کہ نبی کریم سحری کر رہے میں آپ دی کھڑکی جو حجرے چ ویکھیا نبی پاک سحری فرما رہے. بلال فرماتے ہیں میں مشرق ول ویکھیا تے مینوں انج لگا جویں لو جی لگی تے خیال آیا کہ فجر دی اذان دا ویلا ہو گیا ہے. اللہ فرماندا کلوا واشربوا حتى يتبين لكم الخيط الابيض من الخيط الاسود من الفجر. اللہ فرماتا رمضان شریف وچ فجر تک کھاؤ پیو اس تو بعد بند تے نبی کریم کھا رہے. بلال حبشی کہندے نے یا رسول اللہ نہ کھایا جے او ویکھو فجر دا ویلا ہو گیا. نبی کریم مشرق وال ویکھیا تے لقمہ کھا لیا. بولیا جے سبحان اللہ. ادھر میرے نبی دوسرا لقمہ اٹھایا تے بلال پھر مشرق وال ویکھیا تے فرماتے مینوں لو جی لگی تے لگیا جی میں فجر دا ویلا ہو گیا. پھر عرض کیتی یا رسول اللہ نہ کھایا جے فجر دا ویلا ہو گیا جے. حضور مشرق وال ویکھیا پھر کھا گئے تیسرا لقمہ. جدو لبا دے قریب لے آندا تے بلال کہنے لگے کملی والیا اللہ دی قسم ہے ویلا موک گیا جے نہ کھایا. میرے نبی لقمہ رکھ دیتا. پوچھن والے عرض کیتی کملی والیا دو باری بلال نے فرمایا تساں مشرق والے ویکھ کے لقمہ کھا لیا. تیسری باری بلال نے قسم اٹھائی تے تساں ویکھیا بھی نہیں تو لقمہ بھی رکھ دیتا ہے. فرمایا جدو دو باری بلال نے فرمایا تے میں اپنی نبوت دی نگاہ نال سورج وال ویکھیا. سورج اجے فجر دے مقام تے نہیں سی آیا اجے سحری دا ویلا موجود سی تے میں لقمہ کھا لیا. جدو تیسری باری بلال نے اللہ دی قسم اٹھائی نا تے ویلا اجے بھی فجر دا نہیں سی ہویا اجے بھی سحری دا ویلا ہی سی. پر جدو بلال نے آکھیا نا اللہ دی قسم کملی والے ویلا مک گیا جے. اللہ فرمایا فرشتیو سورج دی تنابہ کھچ کے فجر دے مقام تے لے جاؤ. فرشتیاں عرض کی تھی آلہ جتے فجر دا ویلا ہی نہیں ہویا. فرمایا ویلا ہویا یا نہیں ہویا بلال جھوٹا تے نہیں نہ پہنا چاہیے. میرے یار دا بلال تے جھوٹا نہ پہ جاوے. اللہ فرماتا ہے جو جانے نہ دے لبا جو نکل جاوے میں پورا کر دینا. انڈیا دے وچ ایک اللہ دے ولی نے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچ شریف دے سادات خاندان چنے. تہجد دی نماز دا وضو فرما کے نا آپ فجر دی نماز پڑھن تہجد دی نماز پڑھن جا رہے تے راہ ٹھوکر لگی. آپ ڈگ دے بچ گئے تے او جڑی چیز نہ ٹھوکر لگی نا اٹھ کے چیز نو پکڑیا تو سخت محسوس ہوئی تے آپ اپنے آپ نو نا اندھیرے جی فرماتے نے ہورے لکڑی ہے ہورے لویا ہے ہورے پتھر ہے. اٹھ کے فرماتے نے ہورے کی ہے. جدو فجر دی نماز پڑھ کے لوگ آئے تے لو لگی نا دن چڑھیا نا جدو روشنی ہوئی تو لوگا ویکھیا اس چیز دے ایک پاسے پتھر ہے ایک پاسے لوہا ہے ایک پاسے لکڑی ہے تے ایک پاسے ویکھ کے لوگ کہندے نے اے ہو رکی ہے. میں آپ کی سیرت دیا کتابت پڑھیا کہ آج بھی وہ چیز آپ دی قبر انور تے موجود ہے. انگریز جدو بر صغیر تے حکمران بنے تے اس چیز نو کٹ کے یورپ دیاں لیبارٹریاں چلا کے گئے. جدو رپورٹ آئی تو اوپر لکھیا سی کہ ایک پاسے پتھر ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے لویا ہے ایک پاسے ہورے کی ہے. جو کچھ کہن زبانوں جڑے یاری مالک نہ لگا لیں دے نا اللہ فرماتا ہے جو میں کہنا تو کری جا پھر جو تو آکھیں گا وہ میں کری جا. تو یاری تے میرے نہ لانا. آؤ میں تو انہوں تھوڑا جا رسول اللہ دی بیٹی دا تذکرہ سناوا کیونکہ ماما بہنہ بیٹیاں بھی بیٹھیاں نے میں ایک تربیت دی بات بھی کر جاواں کیونکہ اسی اتھے صرف لنگر خان سبحان اللہ کہنے یا نعرے لگانتے نہیں نا کچھ لین واسطے آیا. حج صاحب بچپن نبی کریم دی بیٹی دا تے محلے دے اندر قریش دی ایک بیٹی دی شادی آ گئی. عورتاں آ کے اما خدیجہ نو کہنے لگی کہ سویرے ساڈی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جے. شادی دا کارڈ آ جاوے تے تانوں پتہ ہے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے تے وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے. شادی دا دن آیا تے سیدہ زہرا پاک ٹڑیاں آ کے اپنی امی دی گود وچ بیٹھ گئیاں تے عرض کیتی امی
اسا شادی تے نہیں جانا؟ اما خدیجہ فرما لگی بیٹی اسا نہیں جانا۔ امی کیوں؟ ان ماں دا جواب سنو۔ او خدیجہ جڑی کدے مکے دی ملکہ سی، آپ نے ملکہ مکہ کیا جاندہ سی، اتنی دولت کہ سیرت نگار فرما دنے کہ مکے دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھو تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھو تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی۔ مگر جس دن ہوئی نا میرے نبی نال شادی، شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت محمد دے قدمہ چ رکھ دیتی۔ سیرت نگار فرما دنے اتنا اچھا سونے دا ڈھیر سی کہ اما خدیجہ فرما دیا اس سونے دے ڈھیر دے ایک طرف میں بیٹھیاں تو ایک طرف حضور بیٹھے تے میرے تے نبی دے درمیان ایڈا اچھا سونے دا ڈھیر ہے کہ میں نے سرکار نظر ہی نہیں آدھے۔ اج دیاں عورتاں واسطے بھی اما خدیجہ دی زندگی اسوا ویکھو کیسا ہے، ساری زندگی دی دولت رکھی نبی دے قدمہ وچ۔ اما خدیجہ سے جوڑ کے عرض کر دیا نے سب کچھ اور اے حوالے تیرے، جندڑی جان بھی تیری، میرا تے ہن مالک تو یوں اور اوقات نہیں میری۔ ساری دولت اما خدیجہ نے نبی دے قدموں چ رکھی۔ واہ کملی والیا تیری امیری تو صدقے جاواں، میرے نبی نے سویر دا سورج نہیں طلوع ہونے دیتا، ساری دولت مکے دے قریباں چ ونڈ دیتی۔ اما خدیجہ نے بھی نہیں اکھیا تے سنیا میں کما دیاں زندگی لگائی ہے، تو تے ونڈ دیاں راواں تو نہیں لگائی۔ آکھیا سب کچھ یار حوالے تیرے، نوجوانوں اج فقیری آ گئی، اج گھر وچ دولت نہ رہی۔ بیٹی ماں نو پوچھ دیا ماں شادی تے نہیں جانا؟ اما خدیجہ فرما دیا بیٹی ایسا نہیں جانا۔ عرض کی دی امی کیوں نہیں جانا؟ فرمایا بیٹی یہ شریکاں دی شادی ہے، انہاں نے آکھنا خدیجہ دی بیٹی آئی ہے چنگا سوٹ پہن کے نہیں آئی، خدیجہ دی بیٹی زیور پا کے بھی نہیں آئی۔ عرض کی دی امی جان ایسا اس واسطے نہیں جانا زیور تے سوٹ کوئی نہیں۔ فرمایا ہاں بیٹی آئی وجائے اس ویلے جڑا بیٹی نے جملہ بولے آؤ کائنات دی ہر بیٹی دے متھے دا جومر بن گیا۔ محمد دی بیٹی نے عرض کی دی امی جان آج شادی تے چلنے اسا دنیا دا دیور کی کرنا ہے؟ ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء یو دا زیور ہوندا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حافظ عمران آسی جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ۔ کتنا بڑا بیٹی نے جملہ بولیا، یہ تربیت سی نا محمد دی، یہ تربیت سی نا خدیجہ ورگی ماں دی۔ چھوٹی جی بیٹی تے عرض کر دی امی، ابو تے فرما دینے کہ مومن دی بیٹی دا حیاء یو دا زیور ہوندا ہے تے جے وزیر آباد دے نوجوانوں ناراض نہ ہوو تے انج زیور پتر دا بھی حیاء ہی ہوندا جے۔ معاشرہ ٹھیک نہیں ہو جاندہ جدو بیٹی چہرے تے پردہ کر کے رکھے تے پتر نگاہاں نیویاں کر کے رکھے۔ میں نے سچی دسو جیڑی ماں پتر نو دودھ پلان دیا انڈیا دی فلم ویکھ دی ہوئے یا گانے سن دی ہوئے اس ماں دا پتر وڈا ہو کے ولی بن سکتا ہے، حافظ قرآن عالم دین بن سکتا ہے۔ کی کردے بوٹے نو کدے انگور نہیں لگے تے گندم بیج کے کدے جوں نہیں ہوگے تے جوں بیج کے کدے گندم نہیں ہوگی۔ او میاں صاحب نے فرمایا نا کہ ول دمے دی کوڑی ہوندی سنے پتیاں سنے بیاں، جڑے کم کماون ماواں سویو کماؤندیاں تیاں۔ ایک ماں ہوندی سی نا او جڑی کھدر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھ دی ہوندی سی تے فجر تو پہلے پہلے او ماں نالے تہجد پڑھ لیندی سی، نالے لسی رڑک لیندی سی تے نالے پتر نو دودھ پلا لیندی سی تے نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی ہوندی سی۔ پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی۔ کدے او کھدر دی چادر والی ماں واپس آ جائے نا تے بابا فرید تے دوجا نہیں ہونا، کوئی غلام فرید تے آوے ہی آوے، پر کدے ماں تے واپس آوے نا او جڑی کھدر دی چادر والی او تہجد دی نماز پڑھن والی
امام حسن فرماتے نے میں اپنے بچپن چ ویکھیا کہ میری امی عشاء دی نماز پڑھ کے سجدے چ سر رکھ دی تے فجری ویلے دی اذان ہو جاندی تے سر اٹھا کے کہندیاں ایڈی چھوٹی رات اج تے سجدہ پورا نہیں ہویا تے مدینہ دیاں عورتاں آ کے کہندیاں سیدہ ایڈی لمبی رات سردیاں دی ایک سجدے چ کیویں گزار لیندیاں فرماندیاں رات لمبی کدوں ہے اج تے میں اکو واری سبحان ربی الاعلی پڑھیا تے رات مک گئی فرماندیاں میرا تے جی کردا کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جائے میں ساری رات اکو سجدے چ گزار دیواں ساری رات ایک سجدے چ گزار دے کاش میری ملت دی نوجوان بیٹی تے بیٹے نو آ ذوق عبادت دا مل جاوے اینو سجدے اندر لطف عطا ہو جاوے نوجوانوں اسی ساری رات عبادت کیتی ساری رات محفل چ بیٹھے ہیں ہن تساں کہنا آسی صاحب میری بہن لی دعا کریو میرے ابو لی دعا میری امی لی کریو کسے کہنا میرے کاروبار لی دعا کریا جے اسی عبادت کر کے اپنے لی دعا مانگنے ہاں امام حسین فرماتے ہیں میں بچپن چ ویکھیا ساری رات ایک سجدے چ گزار کے جدو صبح دعا دا ویلا ہوندا نا تے میری امی ہاتھ چک کے کہندیاں ربا یہ فاطمہ دی رات دا جگراتا قبول ہے تے میرے پاپا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی گرمیاں دی دوپہر دا ویلا تے میرے نبی دا جی کرے بیٹی نو مل کے آواں تے بیٹی دا گھر کوئی دور تے نہیں سی نا جنہ مدینہ ویکھیا انہوں نے پتہ جنہ نہیں ویکھیا رب سارے دے نصیبہ چ کرے انہوں نے پتہ ہے کہ نبی پاک دے اما عائشہ دے حجرے چ تے سیدہ زہرا پاک دے حجرے چ ایک کوئی دیوار سی او دیوار بھی نبی تو برداشت نہ ہوئی میرے نبی نے کھڑکی کھول لئی تے سارا دن بیٹی نو ویڑے چ ٹردیاں پھردیاں ویکھنا پھر بھی برداشت نہ ہونا 5 وقتہ نماز پڑھ کے پہلے بیٹی نو ملن ہونا پھر اپنے گھر جانا اج دوپہر دا ویلا تے پھر دل کرے بیٹی نو مل کے آواں علامہ شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ متارج النبوہ چ لکھ دے نے میرے نبی آئے بیٹی دے گھر تے ویکھیا تندور وچ بیٹی روٹیاں پہ لگاوے ویسے گل تے ایتھے ہی مک گئی ہووے دو جہاں دی شہزادی تے تندور وچ روٹیاں لگا رہی ہے آپ ممبر رسول تے بیٹھا حاجی محمد رفیق صاحب مینوں قسم ممبر والے رسول دی اگر وہ بیٹی چاہے تو فرشتے دے گھر دے کام آ کے کر جاندے نے حضرت ام ایمن ایک دن آئیاں نبی پاک کول آ کے تے بڑیاں حیران تے پریشان تے عرض کر دیاں یا رسول اللہ میں ویکھ کے آئیاں فاطمہ ستی ہے تے جھولا حسنین دا آپ ہی پیا جھولدا ہے تے چکی بھی چلدی تے آٹا پیا بن بن کے نکلدا ہے حضور مسکرا کے فرمایا اے دے چ حیرت والی گل کیڑی عرض کیتی یا رسول اللہ حیرت والی گل ہے نا آپ ہی سارے کام ہو رہے فرمایا اما جی تساں مینوں بچپن تو پالیا گل اے وے کہ اج میری بیٹی رکھیا روزہ تے مدینے چ اج گرمیاں دی دوپہر بڑی سخت ہے تے گرمی بڑی ہے اللہ جبریل نو فرمایا سی کہ میں فاطمہ تے نیند تاری کر دینا او ذرا تھوڑی دیر آرام کر لوے تو گھر دے کام کر کے آ جا جو چاہے تے فرشتے کام کر جاندے نے مگر اج چودھری دی بیٹی نہیں مان تے جڑی ہووے محمد دی بیٹی سیدہ زہرا پاک تندور وچ روٹیاں لگا دیاں تے متھے تے پسینے دے قطرات سید عالم کو شفقت پدری تو برداشت نہ ہویا کہ میری بیٹی دے متھے تے پسینہ تڑپ جاؤ گے میرے نبی نے فرمایا بیٹی تو پیچھے ہو پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تین روٹیاں پکا کے دے بیٹی روٹی پکان دی ہوئے تے ماں کہہ دی ہے بیٹی تو پیچھے ہو میں پکا دینی ہوں اتھے ماں بچپن چ ٹر گئی نا ساری زندگی میرے نبی نے ماں تے باپ دونوں دا پیار بیٹی نو دیتا فرمایا بیٹی تو پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تین روٹیاں پکا کے دے ماں پھر انیلے چھت دی آسمان دی چھت نے ایک عجیب منظر ویکھیا کہ بیٹی پیڑے بنا کے دے رہی تے نبیاں دا امام تندور وچ روٹیاں پھیلاوے چند روٹیاں لگا کے سرکار اپنے حجرے چاہے تے بیٹی بھی پردہ کر کے پیچھے ہی آ گئی یہ تا تسا سنیا نا کہ بیٹی آوندی سی تے میرے نبی اٹھ کے کھلو جاندے سن تے مینوں سچی دسیو وزیر آباد دے سنی ماما دیو پترو او جتھے کملی والا اٹھ کے کھلو جاوے پیچھے گل بھی کیڑی رہ جاندی ہے سرکار جاندے نے بیٹی اٹھ کے کھلوندی ہے بیٹی آندی حضور اٹھ کے کھلوندی سرکار جاندے بیٹی ہاتھ چومدی ہے بیٹی آندی حضور متھا چومدے نے حضور جاندے نے بیٹی اپنی جگہ بٹھاندی ہے بیٹی آندی حضور اپنی جگہ بٹھاندے نے مگر میں جڑا جملہ عرض کرنا چاہنا یار اج کوئی باپ اپنی بیٹی نہ پیار کرے تو کوئی حیرت دی بات نہیں میں اس دور دی گل کر رہا جدوں بیٹی پیدا ہوندی ہے تے باپ زندہ ہی دفن کر آوندا ہے او دور جد لوگ بیٹیاں نو زندہ دفن کر رہے محمد دی بیٹی آندی سونا اٹھ کے کھڑا ہو جاتا ہے او دور جدو بیٹی نہ کو پیار کردا ہی نہیں سید عالم دی بیٹی آندی میرے نبی اٹھ کے کھڑے ہو جاندے
بیٹی آکے بابا دے سینے دے نال لگ گئی نبی کریم نے فرمایا بیٹی میں تے ہن مل کے آ رہا ہوں عرض کیتی بابا میں بڑی حیران ہاں جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے جڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں فرمایا بیٹی زارا ادھے دنیا دی آگے کدے دوزخ دی آگے بھی آ جائے یہ روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے آٹے نو لگ جائے نبی دا ہاتھ لگ جائے نبی دا ہاتھ سبحان اللہ آٹے نو ہاتھ لگ زندہ با آٹے نو لگ جائے نبی دا ہاتھ تے آگ نہ پکاوے تے میں نو سچی دس تینو دوزخ دی آگ کیمیں ساڑ سکتی ہے جو تیرے سینے چی کملی والا واسدہ ہوئے میرا دل کرتا میں تو انو سائیں سردار دے مزار تے لے چلا عاشق رسول سائیں سردار حسین سردار انہیں جدو مصطفیٰ دی بیٹی دیاں آد مطابقی نا سائیں سردار پکار کے کہندہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ کون ہے دیوالی کو پوچھیا گیا کملی والے بیٹی دا نام فاطمہ کیوں رکھے آج فرمایا فاطمہ فاطمہ چو نکلی آج فاطمہ دا مانا ازاں دے میری بیٹی آپ ہی دوزخ دی ازاں دے جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ دی ازاں دے کروں لے گی اس واسطے پڑھے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گردہ سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی میری آپ طیبہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اور سردار جو ابھی مگنائی در فاطمہ تو مگ کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی فاطمہ ہے علامہ اقبال نے فرمایا نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شاناوانے تے نبی دی شریعت دیاں بیڑیاں میرے پیران چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا دارا میرا جی کردہ میں تیری قبر دا طواف کرا پر کی کرا شریعت مصطفیٰ میں نو اجازت نہیں دے دی ورنہ تیری شان ویخ کے میرا دل کردہ میں تیری قبر دا طواف کرا بس ایسا ہو گیا تھوڑی محبت اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے لو بھائی پھر یار زندہ صحبت باقی اللہ تعالیٰ خوشیاں عطا فرمائے انہا ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو اللہ شاہ تے آباد رکھے بھائی محمد علی صاحب بھی ہمشیرہ نو نبی پاک دے بچیاں دا صدقہ اللہ نیک تے صالح اولاد عطا فرمائے اللہ کریم نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ دن دگنی رات چگنی ترقیاں نصیب فرمائے آمین و آخر دعویہ ان الحمدللہ رب العالمین